اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام اہلیانِ بھکھی نوں میں میاں عرفان دا سلام ہووے۔ السلام علیکم۔ محبت نال سارے آکھو، وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ اج اسی بھائی طاہر محمود بھکھی، فخرِ پنجاب، انہاں دی شادی خانہ آبادی دے سلسلے چ حاضر ہوئے ہاں۔ جے کوئی گل سمجھ آوے تاں تاڑی ضرور سناونی۔ او عشق دے رتبے کے جانن جیہڑے عشق دی عین نوں نہیں سمجھے۔ واہ واہ۔ قبلہ استاد عادل صاحب۔ او عشق دے رتبے کے جانن جیہڑے عشق دی عین نوں نہیں سمجھے۔ ساری زندگی گول اچ گزر گئی پر دل بے چین نوں نہیں سمجھے۔ واہ واہ۔ عرفان سخیاں دا کھا کے وی وارث دارین نوں نہیں سمجھے۔ انہاں دین نوں دس کے سمجھنا ہے جیہڑے پاک حسین نوں نہیں سمجھے۔ ہائے، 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 ہائے۔ اک وار لا کے تاڑی سناؤ۔ ہائے، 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 ہائے۔ انہاں دین نوں دس کے سمجھنا ہے جیہڑے پاک حسین نوں نہیں سمجھے۔ بھائی زوار دانش، بس ٹر اپنیاں مرضیاں نال ودا، نہ ملک دیاں سن سن کے ٹر۔ جناب بھائی تنویر سلطان شمشیری آف نلی۔ ٹر اپنیاں مرضیاں نال ودا، نہ ملک دیاں سن سن کے ٹر۔ انج ٹر نہیں ہر دے نال ودا، کجھ نبھیاں گھڑیاں گن کے ٹر۔ واہ واہ۔ سن دوغلے یار عرفان پسند نہیں، ٹر غیراں نال تے تن کے ٹر۔ ساڈی اکا شرط اے نال ساڈے جے ٹرنا ای، ساڈا بن کے ٹر۔ ساڈا بن کے ٹر۔ ساڈی اکا شرط اے نال ساڈے جے ٹرنا ای، ساڈا بن کے ٹر۔ اسی غلط وساہ اچ مارے گئے، کئی نقص دیرینے نکلے۔ ہائے۔ اسی غلط وساہ اچ مارے گئے، کئی نقص دیرینے نکلے۔ جیں اصل سمجھ کے چائی وتے ہوسے، او نقل نگینے نکلے۔ ہاں۔ تے جیندے مگر عرفان اساں نیتی رکھی، او لوک نبینے نکلے۔ دشمن دی صف اچ ونج بیٹھن، کیڈے یار کمینے نکلے۔ چاچا، تینوں وکھری سمجھ آندی اے۔ ہائی بخت تاں ہر کوئی موڈھیاں نال آ، ڈھلے بخت تاں سجن وی رہے نہیں۔ واہ واہ۔ بھکھی آلیاں اک وار تاڑی سناؤ۔ ہائی بخت تاں ہر کوئی موڈھیاں نال آ، ڈھلے بخت تاں سجن وی رہے نہیں۔ سکھ بھل کے یار نمانی جندڑی، دکھ کیہڑے کیہڑے سہے نہیں۔ واہ واہ۔ تے گئے بدل عرفان او وقت دے بیلی، گل سکدی ذہن توں لہے نہیں۔ ڈنگ نیویں تک کے پھٹ توں سجنا، میتھوں یار سلام وی لئے نہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بڑی مہربانی بھائی طاہر ہوراں، اک مبارک واسطے شعر۔ با اللہ خوشیاں ڈھیر نصیب کری، رہویں یار ہمیشہ شاد اے۔ واہ واہ۔ میڈے واسطے نہیں، اک وار بھائی طاہر ہوراں واسطے تاڑی سنا چھوڑ۔ ساڈا صرف مقصد ایہہ وے تسی جاگ کے مشاعرہ سنو۔ اللہ خوشیاں ڈھیر نصیب کری، رہویں یار ہمیشہ شاد اے۔ شالا جگ توں وکھرے رنگ لگنی، سکھ ہونی لا تعداد اے۔ واہ واہ۔ تے مشکور آں یار محبتاں دے، جیہڑا رکھے ای سانوں یاد اے۔ عرفان دی طرفوں شادی دی ہووی طاہر مبارکباد اے۔ زوردار تاڑی۔ عرفان دی طرفوں شادی دی ہووی طاہر مبارکباد اے۔ اک دو شعر بس۔ با موڈھے نال رلایاں نی کم ظرفاں دے، باہیں یار کپینوں گئیاں۔ واہ واہ۔ بھائی عرفان گاڈی، موڈھے نال رلایاں نی کم ظرفاں دے، باہیں یار کپینوں گئیاں۔ ہائی شوق جو نویاں سنگتاں دا، ہن پوریاں تھینوں گئیاں۔ آہا۔ تے ہن ترکڑا روہ گھبڑیندا کیوں اے، سنگتاں پرتینوں گئیاں۔ ٹھگواں دیاں شکلاں شیشے چوں عرفان دسینوں گئیاں۔ ہائے۔ ٹھگواں دیاں شکلاں شیشے چوں عرفان دسینوں گئیاں۔ تے جنوں رب سائیں عزت عرفان دیوے، اے لوک گھٹا نہیں سکدے۔ واہ واہ۔ جنوں رب سائیں عزت عرفان دیوے، اے لوک گھٹا نہیں سکدے۔ بندے گھٹیا گھٹیا پن کردن، کجھ ہور ونجا نہیں سکدے۔ تے جے جھر جھر کردن گھر بہہ کے، ستھ یار مکا نہیں سکدے۔ کنڈ مگروں ڈھیر کریندن گلاں، جیہڑے پڑ اچ آ نہیں سکدے۔ آہا۔ آخری شعر میڈے پیارے بھائی عرفان گاڈی، با جداں ٹر ونجنا اے، اداں قدراں ہوسن، وت مل وی پوندے ویکھیں۔ ہائے۔ بھکھی آلیو، اک وار تاڑی سناؤ۔ آخری شعر۔ با جداں ٹر ونجنا اے، اداں قدراں ہوسن، وت مل وی پوندے ویکھیں۔ اے جیہڑے ویکھ کے سانوں نہیں راضی، اے وی کول کھلوندے ویکھیں۔ تے آ سجن عرفان کروڑاں دا، ایہہ وین وی ہوندے ویکھیں، جنہاں ساری عمر روایا اے، ڈھائیں مار کے روندے۔ روندے ویکھیں۔ بہت اچھے، بہت اچھے۔